نہیں جاندا زمانہ عظمت صدیق دی تواڈے لو سبحان اللہ دی دا چاہیے گروپ لو ایک بار کہو ذرا تھینک یو نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت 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 پوچھو رسول پاک تو قیمت صدیق دی سب کچھ نثار کیتا چھٹی سوئی بنا سب کچھ نثار کیتا چھٹی سوئی بنا سب کچھ نثار چھٹی سوئی بنا اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی صدیق دے نصیب کے قدماں چتھا ملی صدیق دے نصیب کے قدماں چتھا ملی کیوں رب نو پسند آئی صداقت صدیق دی رب نو پسند آئی صداقت صدیق دی رب نو پسند آئی صداقت نہیں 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 جاندا زمانہ عظمت نہیں جاندا زمانہ اچھا